بسم اللہ الرحمن الرحیم۔ سے آقا دی محبت آقا نال کیسی ہے، آقا دی جدائی نہیں سن برداشت کر دے، انہاں دے دل دی خواہش ہوندی کہ اسی نبی پاک ساڈے کول رہن، انہاں دی قرب مل جائے۔ میں صدقے جاواں مینوں یاد آیا حضرت عمر کو رضی اللہ تعالی عنہم آخری ویلائے دینا دی خواہش تے آرزو کیے، آدھنے میں حضرت عمر دی آرزو ہے کہ آخری ویلے میرا اینا دعا دے نال قبر دے اندر اینا دعا نبی تے ابو بکر دے نال مینوں بھی جگہ مل جائے، میں اینا دے نال دفنایا جاواں۔ یہ حضرت عمر خواہش کنی پیاری ہے، آرزو کنی پیاری ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہم اپنے بیٹے جناب عبداللہ نو فرماندے نے، اے میرے بیٹے عبداللہ، میرے دل دی ایک خواہش تے تمنا ہے کہ عائشہ ماں عائشہ کل جانا تے عائشہ نو جاگے میرا سلام عرض کرنا، یہ نہ کہنا امیر المؤمنین دا پیغام ہے، بلکہ کہنا عمر بن خطاب تو انو سلام بھی کہندا ہے تے اینا دعا دوستانال اپنے واسطے جگہ بھی چاہندا ہے، جا کے یہ اجازت لے آؤ کہ میں اینا دعا دے نال اس جگہ تے دفن ہونا چاہنا ہوں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اما جان کو اجازت لیندے نے تے حضرت عبداللہ فرماندے نے جدوں میں ماں جی عائشہ دے کول گیا تے اما جان نو خبراں پہلے ہی مل گئیاں نے کہ عمر پیارے تے ایک قاتلانہ حملہ ہویا ہے۔ جناب عبداللہ فرماندے نے جدوں میں ماں جی دے کول گیا تے اما جان نو اپنے باپ دا سلام عرض کیتا تے اما جی رو دیاں پیاں نے، اما جان رو رہیاں نے تے میں اپنے ابا جان دا پیغام ماں جی عائشہ تک پہنچانا، اے میری ماں جان میرے ابا جان اجازت چاہندے نے تواڈے اجرا دے اندر اللہ دے نبی تے حضرت ابو بکر نال اپنی قبر دی جگہ چاہندے نے تے ماں جی روندیاں روندیاں اے جواب دے دیاں نے، بیٹا عبداللہ یہ جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر تیرے ابو دا پیغام آ گیا ہے تے جا ابو بکر اپنے باپ عمر نو کہہ دے میرے والو اجازت نے یہ جگہ میں دے دیتی ہے۔ حضرت عبداللہ ایک خبر لے کے اما جان کو پیغام لے کے اپنے باپ عمر کو حضرت عمر کو لائے، دسیا گیا جی عبداللہ واپس آ گئے نے۔ حضرت عمر آتے نے بیٹا عبداللہ کی خبرہ لے کے آئے ہیں، کی پیغام لے کے آئے ہیں؟ ابا جی جیڑی تواڈے دل دی تمنا ہے، ابا جی جیڑی تواڈے دل دی خواہش ہے وہ ہوئی خبر لے کے آیا۔ ماں جی عائشہ نے اجازت دے دتیاں نے، میرے محبوب دے پیارے ساتھی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے مینوں ذرا اٹھا دیا جے تے نال آندے نے الحمدللہ یار میرے عمر
عمر دی آخری خواہش جڑی ہے وہ ہوئی تمنا ہے کہ میری قبر بھی بنے تے نبی پاک دے نال بن جائے، مینوں ساتھ ملے قبر اندر بھی تے اللہ دے نبی دا مل جائے۔ جڑے زندگی دے ساتھی نے آج قبر اندر بھی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نال اپنا ساتھ مانگ رہے نے، تے پھر فرمان لگے اے میرے بیٹے عبداللہ جی ابا جا بیٹھے انج کرنا، جدو مینوں غسل دے لینا، میرے کفن و دفن دا انتظام ہو جائے، میرا جنازہ پڑھیا جائے، تے میرے بیٹا ایک دفعہ چار پائی رکھ کے تے پھر عائشہ صدیقہ کولوں ایک دفعہ اجازت لے لینا، میں دنیا تو چلا جاوا، میرا جنازہ پڑھیا جائے، تے بیٹا ایک دفعہ پھر حضرت عائشہ کو اجازت لے لینا، جے اجازت مل جائے تے مینوں میرے نہ دوواں ساتھیاں دے نال اللہ دے نبی نال حضرت ابو بکر دے نال قبر وچ دفن کر دینا، تے جے اجازت نہ ملے تے پھر مینوں عام مسلماناں دے قبرستان وچ دفنا دینا۔ حضرات دل دی آرزو کیے کہ او زندگی میرے نبی نال گزاری ہے، نبی دیاں مجلساں دے اندر اللہ دے نبی دیاں محفلاں اندر میرا عمر بیٹھن والا ہے، آج آپ دنیا تو جا رہے ہیں تے دل دی آرزو ہوئی ہے اللہ میری قبر بھی بنے تے نبی دے نال بن جائے، قبر دی ساتھ ملے تے نبی دا، اور لوگوں پتہ ہو لگے آ طرف جایا کر، رب کولوں دعاواں کریا کر، عرش والے یا ربا قیامت نو جنت بھی دے تے جنت وچ ساڈے نبی دا ساتھ بھی نصیب فرما دے۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اگر چاہتے ہو اللہ جنت بھی دے تے جنت اندر نبی دا ساتھ دے، پھر سب تو زیادہ اللہ دے نبی نال محبت کر لے، اللہ دے نبی نال پیار کر لے، اللہ جنت بھی دے گا تے جنت اندر نبی پاک دا ساتھ بھی دے گا۔ حضرات چاہنے کہ اللہ جنت بھی دے وے، جنت اندر نبی دا ساتھ مل جائے، تے پھر کثرت نال نفل پڑھیا کر، اوے خواج تمنا تے رکھنے اللہ جنت اندر نبی پاک دا ساتھ نصیب کرے، تے 5 وقت دی فرض نماز بھی نہیں پڑھدا، او پاپیا نماز تو غافل ہے، تے خواب کنے اچھے ویکھ رہا ہے۔ اگر چاہنا ہے جنت اندر نبی پاک دا ساتھ مل جائے، پھر نفل کثرت نال پڑھیا کر، اللہ کے سجدے زیادہ کریا کر، انہاں سجدیاں نوافل دی برکت نال میرا رب جنت بھی دے گا، تے جنت اندر نبی پاک دا رب ساتھ بھی نصیب فرمائے گا۔
میرے تے تواڈے پاک پیغمبر نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ، جن نے میری سنت نال پیار کیتا او انج سمجھے اونے میں محمد نال پیار کیتا، تے جن نے میری نال پیار کیتا قیامت دے دن میرے نال جنت وچ داخل ہو جائے گا۔ پتہ اے لگیا اللہ دے نبی نال جنت دا ساتھ تد ملے گا، نبی پاک دی سنت نال پیار ہوئے گا۔ صرف ذات نال پیار کر دے، محبوب دی سنت نال پیار نہیں کردا تے پھر جنت وچ نبی دا ساتھ نہیں ملے گا۔ حضرات اللہ دے نبی نال بھی پیار کر، آپ دی سنت نال بھی پیار کر۔ جدو نبی دی سنت نال تیرا پیار ہو جائے گا، انج سمجھ لے اللہ دے نبی نال پیار ہوئے گا۔ تے میرے آقا فرماندے نے جندہ میرے نال پیار ہو گیا وہ قیامت دے دن میرے نال رب دی جنت وچ جائے گا۔ نبی دا ساتھ جنت وچ چاندے ہو، آپ دی سنت نو اپنایا جائے، جس بات دا نبی حکم دیتا ہے وہ کم کیتا جائے، جندے تو اللہ دے نبی روکے ہے منع کیتا ہے اس کم تو باز آ جائے گا تے قیامت نو اللہ پاک جنت بھی دے گا تے جنت اندر نبی دا رب ساتھ بھی نصیب کرے گا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ